اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے غاراں وچ روون والے نو مہمان بنایا جانا ہے غاراں وچ روون والے نو مہمان بنایا جانا ہے صفا بن کے کھلونا نبیاں نے رامل کے بینا ولیاں نے صفا بن کے کھلونا نبیاں نے رامل کے بینا ولیاں نے محبوب دا سارے عرشیاں نو محبوب دا سارے عرشیاں نو دیدار کرایا جانا ہے غاراں وچ روون والے نو مہمان بنایا جانا ہے ٹرے مکے تو اج دو راہی جبریل تے رب دا ایک ماہی جبریل تے رب دا ایک ماہی ایک سدرا تے رہ جانا ہے ایک سدرا تے رہ جانا ہے ایک کال بلایا جانا ہے چن مڑ مڑ کے رات تک دائے اے عرش وی تانگاں رکھدا اے مل بینا اے دو ذاتاں نے اج نور وسایا جانا اے غاراں وچ روون والے نو مہمان بنایا جانا